أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين خلق السماوات والأرض في ستة أيام والصلاة والسلام على سيد المكي المدني الكرشي الهاشمي العربي أبي القاسم محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین المظلومین ولعنۃ اللہ علی آدائہم اجمعین من یومنا ھذا الی یوم الدین اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی محکم کتاب المجید والفرقان الحمید وہو اصدق الصادقین وقول الحق بسم اللہ الرحمن الرحیم اہدنا الصراط المستقیم بلن تر صلوات اے جڑے پر اوبھرے بیٹھے بے نیاز مولا اگو تے تھیو نیاز حسین پچھا بندے آندے ویسن باندے ویسن بسم اللہ کرو ایک قدم میں اگو تے تھیو سن نیاز حسین بسم اللہ بسم اللہ یا علی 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 ان ولی اللہ یا علی یا علی یا علی دعائے کہ خالق کائنات مالک برحق رب لم یزل رب محمد و آل محمد سائیں باقر شاہ صاحبنا اے فرش عزا بچھایا درجہ استجابت تک پہنچاوے سارے دعا خطر ہاتھ کھڑے کرے سو بابا بخیل نہ بنے کرو بابا دعا دے سارے شریک تھے کرو مولا دا فرمائے الدعا و مخ العبادہ دعا عبادت دے مغز دا نا ہے لہذا جیندی اولاد نہیں ہوندی مجلس جاتے دعا منگے مالک کو اولاد لین دے جیندا رزق نہیں ہوندا مالک کو رزق دین دے اگر جیندے کنی عقیدہ نہیں ہوندا مالک کنی منگے مالک عقیدہ دین دے توجہ نیاز حسین دعا دے وچ آمین لازمی آکھا کرو مالک سائیں دے جتنا حقدار بزرگ جوان بچے بچیاں مستوراں سارے صاحبان ولایت جتنا ہی مؤمنین مؤمنات دار فن تو رخصت تھی گئے سارے دے درجات مزید بلند فرماوے اور بالخصوص جتنا سادات مؤمنین بیمار ہیں بھائی سلیم دے بچے سمیت میں حقیر دے بھرا سمیت سارے کو مالک امام سجاد دی غیرت دی بیماری دا واسطہ شفا کاملہ عاجلہ عطا فرما اور باران رحمت امام سجاد دی تسدا واسطہ ہی جلدی تو پہلے وسا مالک سین دے خالی ولن دا واسطے میرے مولا دے ظہور تاجیل فرما دعا منظور فرما دعا دی قبولیت خاطر ہکا تے بابا دے بلند صلوات زیادہ دیر زحمت دیمنی نہیں بس چند ایک منٹ زحمت دیمنی ہے نیاز حسین توجہ پوری کرے سو جڑا لحظہ بات سو سن سو عقیدہ کیوں قبر اچ عقیدہ پوچھا مننے کوئی مولی نہیں پوچھا بننا الیندے او سن یاد حسین قبر اچ عقیدہ پوچھا مننے مولی کم میں نہیں آمنا قبر صرف عقیدہ پوچھا مننے قبر اچ اگر مولی دے بارے پوچھا بننے ہا تے آنکھیں نانا اسما افہم توجہ اسما افہم اسما افہم سن اور سمجھ سن اور سمجھ اون دے بعد فوراً مولی کہا دے من ربوں کا من نبیوں کا من دینوں کا من کتابوں کا من قبلاتوں کا اگر مولوی دی گال ہویا تے آکھیا من مولویوں کا وہ اتا کیا آخرا پو دے ہی واسطے مولوی کندے ہلا ہلا تے آ دے من ولیوں کا من اماموں کا دس تیڈا امام گاؤنے یا علی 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 ان ولی اللہ جڑے اہل ولا بیٹھے نیاز حسین میرا تہاڈے اُتے سوال ہے میں کوئی پڑھے یا نہ پڑھے جے تک میں علی نہ پڑھا میری عبادت تھیندی نہیں اے ہر کہیں دا اپنا عقیدہ ہے میں کہیں دا ٹھیکہ نہیں چاہتا جو توں پڑھ او آدن کے ہاں بھی مجتہد دی تقلید کریں دے او اجازت نہیں رہندا میں کوئی مولا دی عزت دی قسم ہے عالم عباس کو گواہ بنا تے ادا پیا او مجتہد مجتہد نہیں جڑا ولایت علی دا منکر ہے او عالم عالم نہیں عالم ہوندا او ہے جڑا در باب نجف دے اوتے باب اللہ تے آتے جھک کے آکھے مولا جیڑی خیرات تائیں عنایت کیتی ہے میں مومنے تے دا کیتی ہے
بہت سونا بولے وے بہت سونا نیاز حسین توجہ کرے سو گال مکاما اللہ دے قران وچ اللہ فرماندا پے اے دے نصرات المستقیم توجہ اٹھاو دا عالم دین جے تفسیر دا ترجمہ کیتے ہوں دے گھر چا تے میں گال پہ کریندا اے دے نصرات المستقیم ہر بندہ ہا دے ہر مذہب دا بندہ ہا دے ہر فقہ دا بندہ ہا دے ہر مکتب فکر دا بندہ ہا دے ہر روزانہ نماز چاہ دے کہ اللہ میں کو صراط مستقیم دکھا اللہ میں کو صراط مستقیم تے چلا توجہ کری اللہ میں کو صراط مستقیم تے چلا اللہ میں کو صراط مستقیم دکھا میں تو سمجھ نہیں آندی ملا دی اجا تک صراط مستقیم دا پتہ نہیں لگیا آہ دے چلا چلا جے میں لال دی پاک بارگاہ دے مولا دے خادم نے پوچھے مولا صراط مستقیم ہے کیا مولا فرمایا میرے نال علی دی ولایت ہے علی ان ولی اللہ اجا کچھ بندے سچیں دے بیٹھے وے اجا کچھ بندے سو میں کو مولا دی عزت دی قسم ہے تو بول یا نہ بول فرق نہیں پوندا کبر تے تے کو بولنا پوسی علی حق ہے ہاں میں نے مولا دا فرمان میں کو یاد ہے کہ مولا فرمین دن 6 مہینے دی تہجد کے نہیں علی دے ذکر وچ مسکان کرن تبسم کھل پون واجب توجہ 6 مہینے دی تہجد رات دے 12 بجے اٹھنے توجہ کرنی ہے نیاز حسین میں بس ممبر چھڑیندا پیاں رات دے 12 بجے اٹھے بندہ وضو کرے چاہے سر جین گرمیان مصلی تے آوے پتہ لگ سی 11 رکعت پڑھ سی مولا فرمایا اتنا آسانی مولا فرمایا ولایت علی آسانی دا نا ہے مشکل دا نا نہیں مشکل اون دے خاطر ہے جیندا پیوں کھانے کچھ بندے سڑدے بیٹھے سڑن بیٹھا پڑھنی بھی لایا تھے میں چہرے پر دکھنا سڈاویں سید اصول کافی کتاب دے نام جلد نمبر 2 صفحہ نمبر 473 صادق آل محمد فرمائے دین او سید سید نہیں جڑا ڈاڑے دی ولادت پھر وجے او سید مرشد سردار یا علی واہ واہ جی میں واہ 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 ماشاء اللہ میں ہی منٹ بچ یا علی میں قرآن دی آیت چپڑ دا ربائی میں کو بھی آن دیئے بند بھی آن دین ذاکری ہاں مولوی ہاں اور ازادار ماتمی پہلے ہاں اللہ کو فرمیدہ پہ یا ایوہ رسول بلگ ما انزل الیک من ربک فائلم تفعل فمار بلگتا رسالتا ہو ہن سوچ آپ اللہ فرمیدہ پہ اے محمد اے رسول تے اگر میں نے اے ولایت نہ پہنچائی تے رسالت دا کم نہیں کیتا میں کو مولا دی عزت دی قسم ہے اللہ جھلک دے دا پے کتھے قران چا دا پے تاہا کتھے مزمل کتھے مدثر کتھے یاسین کتھے محمد کتھے کوثر کتھے نور کتھے محمد کتھے احمد کتھے قاسم ہر جہت نوا خطاب دے دے اتھا آخی پائے کیا گئی ہے اللہ فرمائے اگر ولایت دا اعلان نہ کیتو تیری رسالت بیکار ہے میں دی توحید نہیں بابا لکھا آندے میں کو پتہ کہ نہیں کہندا دل چال کرے سی کیڑا خوشی کہ نہیں کھلوے سی
مالک دی پاک بار گئے جو بندہ ہے مولا سب کن زیادہ ودنی عبادت کیڑی ہے کیا نماز ہے روزہ ہے حج ہے زکات ہے مولا فرمائے حج نہیں نماز نہیں روزہ نہیں زکات نہیں مولا کیا اللہ دی عبادت نہیں مولا فرمائے اوہی اللہ دی عبادت ہے نماز مسافر دے کسا رہی نماز مسافر دے کسا رہی روزہ او رکھے جلہ رکھ سکتے توجہ برداشت کر سکے بیمار نہ ہوئے حج صاحب استطاعت دے ہوتے زکات صاحب نصاب دے وے مولا مسکرا کے حدن اگر جلہ ولایت علی نہیں لکھے نہ کالی حرامی آج محبت حلال زیادہ کرے تھی حرامی دا کم نہیں تے ذکر چلا وڑ مرشد کافی ہے بابا ہاں راضی رہ بھائی علی اور ولی اللہ بس جتنا وڈی عزت تھی اون کنی وڈی مصیبت تھی جتنا وڈی عزت تھی میں کو عالم عباس دی عزت دی قسم ہے 14 شیوال انگوریں چ مل گئی ہے زہر میں پڑھ چھوڑے مومن تے سن چھوڑے میں کو پتہ کہ نہیں کہندے پاسے نال رات بیٹھا روندے ہے لازمی کرے نال اللہ بندہ تیرا گواہ تھی ونے تو امام کو پرسا دے ونایا بیٹھی میں کو سیدا دے خالی ولن دی قسم ہے حضور المعصومین فی المجالس کتاب دا نا ہے دو بیبیاں ایہو جا آنجن ایک پاسے تے ہاتھ رکھ تے آن دیے بھئی تورال کنے دے تے ہاتھ رکھ کے آ دیا مومن تے ڈٹھا جو نہیں میرا چاچا لتھا کیویں علمان الحفظ مومن تے ڈٹھا جو نہیں میرا چاچا بن بازو اند زین تو لتھا کیویں ہے میں کو مولا دی عزت عظمت دی قسم ہے اگلے ورکے تے لکھے جلے 14ویں کو توجہ 14 شوال کو جلے معصوم امام جعفر صادق کو زہر ملی ہے نا سین قبر تڑپ گئی ہے سین قبر تڑپ گئی ہے سین رونی ہے مولا امام سجاد قبر تے توجہ نہ دے حسین عالم ارواح دی گال پہ کرنا اے جوڑ نال جوڑ کڑی نال کڑی پہ ملنا امام سجاد قبر تے ہیں امام محمد باقر قبر تے ہیں امام حسین قبر تے ہیں امام حسن قبر تے ہیں سارے سردار قبر تے ہیں اتنا روزی کیوں ہی میں 4 سال دی معصومہ تڑپ تے آ دیے دیکھ دا جگر کو جا زہر کو جا میرے پوترے دا جگر کو جا زہر کو جا منصور دوان کی سارے لعنت چ کرو میں جد گلوں گال شروع کیتی ہے بہو کم پڑھے ویندے مضمون سید بہو تھوڑا پڑھے ویندے مضمون میں کو مولا دی عزت دی قسم ہے منصور دوان کی تخت تے بیٹھے این ایک ظالم کو بھیجی این آکھے ون دیکھا امام دی کیا حالت ہے زہر تے مل گئی ہے زندہ ہے یا ٹر گئے میں کو مولا دی عزت دی قسم ہے این دکل باب نہیں کیتا دروازے دے تے بھاگ ہے نہ بی میں ایں میں وجہ کر لاں جہاں جی میں دا محرم کو ڈھلی دی گھر دے بعد خیام کو بھا لگی ہے دوسری گل اے یاد رکھے سیدہ دے دروازے تے ایک دفعہ بھا نہیں آئی 7 دفعہ بھا یہ پہلی بار سیدہ دے ہو جے دوسری بار جعفر صادق تریجی بار جلے عاشورا ڈھلی آئی سیدہ دا